جلدی لا، جلدی لا کتری، جانور تاں بھکھ توں ڈھاندے پئین۔ پہلے گیڑا تاں لا، گیڑا لگا تاں تاں جا کتری بنے نا۔ گیڑا لاونا اے؟ ہاں۔ گیڑا لا لینے آں، توں جلدی لا پروں۔ چلسی تاں لیساں پچھوں۔ او ہتھی جئی کائی نہیں پئی، کدے اے؟ ایتھے تاں رکھی آئی۔ کدے گھتی کدے پتہ نہیں آ۔ ڈھور بھکھ توں پئے مردے۔ بال ہی ساڈے نا۔ او کی کریندے پئے او چھورو؟ ہاں، پٹھے کترو واسطے جی، ڈھوراں واسطے۔ اوئے کری، ہوراں آؤ نا، میری گل سنو نا، ہوراں آؤ، ہوراں آؤ۔ اچھا۔ گل ہن انج اے میرا پترو۔ ہاں جی۔ بھئی ڈال ہی نے گلدی پئی۔ اللہ۔ اچھا۔ گل ہی نے ہن منی گئی۔ کیویں؟ ہاں۔ ہاں۔ تے تساں ہن اے کرنا اے، ہک واری مینوں رشتہ لین دیو۔ اچھا۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا نا، ہاں، دادی نال میں او کریساں نا جیہڑی اے 420 رن ودی اے۔ ہاں۔ بھئی ملوک ویہدا رہسی۔ جیہڑا لالچ میں دتو آ نا انہاں نوں۔ ہاں۔ او میرا کرنا ٹھوٹھو۔ اچھا۔ چھوہر آ گئی نا گھر۔ ہاں۔ اوہدے ناں زمین وی ڈھیر ساری اے۔ ہن سمجھ آمدی پئی اے؟ تے جیہڑی اے ودی اے نا 420 رن۔ ہاں۔ مار وریام اینوں این انگوٹھے تے کھڈیسی۔ پریشان نہیں ہوونا۔ ٹھیک اے۔ اے انہاں دیاں غلط سوچاں۔ ہاں۔ تے میں انہاں نوں کوئی نہیں پرناونا شرناونا۔ اچھا۔ تے جے اگر تہاڈے نال کوئی مشورہ کرین، ہاں، تاں تسی آکھیا آ بھئی ابا تاں دینہہ راتیں تہاڈے مگر بنھا ہویا اے۔ اچھا۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا بس۔ گل پیو پتراں دی این ہکا رہے۔ بس ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گئی۔ ہاں۔ اک واری مینوں بھونج کڈھن دے۔ بس ٹھیک۔ تے اے جیہڑا نا اگلا مڑ میں آپے کر لیساں تے ڈھوراں نوں جھپ جھپ پٹھے کر۔ بس شاباش۔ ٹھیک ہے۔ کرو۔ آ اوئے۔ پر او میلے نا اینوں اکٹھا کر۔ او مینوں لون دے۔ میں لکھ دی لعنت ای۔ میرا نہ آون دے وی، پہلے اپنا دھیان رکھیا کر۔ وڈا ہیں، توں مینوں لین دے۔ تے پہلے وڈیاں دا ہونا، تیرا کدوں ہونا؟ نہیں، توں مینوں لون دے۔ چھوہر بہوں سوہنی اے۔ ہاں، تے سوہنی اے تاں، توں تاں میں لینی اے نا۔ نہیں، توں مینوں لون دے۔ پاگلا، میں وی تاں سوہنا۔ نہیں، توں میں لونی۔ اچھا۔ اے چاچا کیویں آیا؟ وے اے آیا اے مار وریام دا گھلیا ہویا۔ اچھا۔ اوہدا حمایتی، اوہدا ساتھی، اوہدا بیلی۔ ساڈا تاں لگدا کجھ نہ ہویا۔ پگ جو رکھی آئی ایہدے سر تے دادے تہاڈے۔ تے اس آکھیا انصاف کریے، انصاف کرن آیا اے، آہدا اے اپنی جیہڑی اے نا دھی، ہاں، وریام دے پتراں نال پرنا دے، اوہنوں پھاہ ہزار دیو۔ اے چاچا، توں ساڈے نال چنگی کیتی اے؟ کیوں، میں تہانوں دوواں گھراں رلاؤں؟ نہیں، توں چنگی کیتی اے بھئی، توں کس واسطے آ گیا؟ میں آیا تہاڈے فائدے واسطے آیا، دمی ایتھے ایویں کوئی نقصان ہوسی؟ آ ویکھ، میں فل ثبوتاں نال آیا بیٹھا۔ کیہڑا تیرے کول ثبوت اے؟ آ سن، آ کی چاچا ساڈے بارے سوچیندا۔ ہاں۔ ہاں۔ سندا پیا؟ سندا پیا، سندا۔ سن لئی آئی؟ الگ ہور ہی سن۔ اے گل تاں بڑی مار وریام ہی بھیڑی کیتی اے۔ ہاں۔ باقی ویکھ لو بھائی، جیویں ہن ڈیلی نے۔ میں جل چلنا اے۔ ہن ہک میری سن نا، اگے۔ ہاں۔ بہہ ونجو، بہہ ونجو، میں وریام دے تسی بہو میرا پتر۔ سلور دے چمچے وریام دے۔ ہن وریام نوں جا کے آکھ۔ ہاں۔ بھائی، ڈاڈھے کپڑے سوہنے کر کے، ہاں، تے دوواں چھوہراں نوں لے کے آ۔ ٹھیک ہے۔ اتھاں ہی فون چا کر۔ ٹھیک ہے۔ آکھ رشتے دی ہاں ہو گئی۔ ٹھیک ہے۔ اگلا کم جانے تے میرا دم جانے۔ ٹھیک ہے۔ تے اتھاں دا رولا اتھاں ہی مکائی۔ اگاں جانا تے اتھاں ہی توڑ۔ اگاں کے کرنا، اتھاں ہی فون تے سدا۔ چلو ٹھیک ہے، مڑ میں سدا ہی نہ باہو۔ بڑا توں سہرے بنا رلا دے، رلا دے۔ میں لگا۔ ہیلو۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام، کی حال ہے مار وریام؟ جی بھائی اقبال صاحب، ٹھیک ہاں، توں سنا؟ ٹھیک ٹھاک، انہاں نوں منا لیا اے۔ جی جی۔ تے انج کر، مڑ دوواں چھوہراں نوں سہرا پوا کے لے آ، اللہ خیر کرے۔ ہک نال پرنیونی اے، دوہاں نال کری، اوہ سد ہورا کتے نوں۔ چلو، ہک لایا مڑ، اللہ خیر کرے سی، میں سائیں بیٹھا۔ اتنی جلدی جائیں نہ لایا۔ ٹھیک ہے جناب، میں بھائی صاحب آ جانا۔ چھوہر وی لئی آ تے توں ایہہ کری، آپ ہی آ، مڑ ایتھے گل کرنی اے۔ گڈ پا دینی آں میں۔ گڈ پا کے دینے آں تینوں اللہ۔ ٹھیک بھائی جی، میں آ جانا۔ آ جا، آ جا۔ آ جانا۔ جلدی کھلار، جلدی۔ او بھلے سنو نا، کدے جاؤ؟ او تے ڈھور ہنے نا، ویلے نا، کدے اندر بدھی کھلوتے ہو؟ ابا، اودے نہیں جاونا۔ ہن گل پتہ ہی کی ہے؟ ہاں۔ جانے آں سارے رل کے۔ ہاں۔ تے اتھے اگر جے بڈھڑ تیرے ال بھاویں وی سہی نا، ہاں۔ تے توں آکھیں میرا اے ہویا ہویا۔ اوئے آ کیویں سور آ، گھوڑے اڑ بندے نوں پہلے پرنا لئی۔ نہیں، پہلے مینوں پرنا۔ ہاں۔ میری والی نالوں تیری ڈھیر سوہنی ہے۔ اچھا۔ آ ادلی آ۔ اچھا۔ چلو ہن۔ توں اے منہ مہاندرے والا۔ اے سور دا منہ ویکھے نا، جیویں پرنالے چ پانی وگدا گتی ہووے۔ ہاں، جیویں ہوندا ہے۔ بھج آؤ۔ چلو۔ آ رکھ چا پھوڑا پراں، چلو، بھج آؤ۔ چلو۔ السلام علیکم جی۔ اور بھائی؟ آؤ جی، بھائی اقبال صاحب، کی حال ہے؟ ہور پتر ٹھیک ہو؟ آؤ بھائی، کی حال؟ کی حال ہے؟ میں کدی نہیں بیٹھی جناب۔ نہیں، تسی بہو۔ بہو، بہو۔ اچھا، میں آہدی بہہ جانا، توں بہہ جانا۔ نہیں، بہو۔ نہیں، نہیں، بہو، بہو۔ گل ہونی نے۔ بہو، بہو۔ بھائی، میں بھائی اقبال، تینوں پتہ ہے، بندہ اصول پسند ہو۔ جی ہاں۔ ہلا ہن گلاں پیڑے چ کرو بھئی، کیہڑیاں کرنیاں نے۔ توں مینوں ایہہ دس بھئی میں تینوں کدن ہاں کیتی آئی، کدن میرے گھر والے آکھیا آئی بھئی میں جیہڑا نا تینوں ایہہ دھی دیساں؟ اوئے، اس ویلے تاں نکی جہی آئی، جس ویلے بھائیا مینوں دے کے گیا آئی تے منگاں تاں کنجراں وی نہ آن چھوڑیاں، میں کیویں چھوڑاں؟ کی کی نال دیواں؟ پہلی گل تاں ایہہ بھئی کم از کم 4 کلو سونا ہونا ہی اس دا۔ ہاں۔ تریے حصے دی جیہڑی اوہدی جائیداد دی اوہ ہونی ہے۔ اچھا۔ دوآ نال اینے بھئی فرنیچر چنیوٹ توں ہونا ہے۔ اچھا۔ تے داج دپئیا جیہڑا ہے، اوہ چنگا میں لینا ہے، کیونکہ آخر ایہہ مہر وریام دی نونہہ بننی ہے۔ تینوں میں بڑی سوہنی کر کے پرنا کے دیساں وریام آ۔ وے توں ہوویں میری اولاد دے خلاف۔ وے توں تاں بھوئیں دا چھکو، سونے دا چھکو۔ وے میں چھوہراں نوں آکھاں پکی تے کھلوو۔ توں ساڈا کوئی نہ حصہ بندا، نہ میں دیونا ای ساک۔ میرا دھت ہویا جواب، انہاں کوڑے شکلاں نوں لے جا جتھے لے جاونا۔ جے تینوں تاں کوئی ساک پوری برادری چوں دیندا نہیں۔ او آہندن سودی وریام، قانونیا وریام۔ تینوں میں ساک دے۔ ہن میری سنو نا، دوویں گھر دے رل جاؤ نا۔ توں چپ کر کے بہہ، اونوں کرن دے، او بڑا ہن کیا بیٹھا بڑا او گرم ہوندا پیا، اونوں گرم ہوون دے، گرمی کرن دے اونوں۔ کوئی نہیں، خیر میارے، ہکو کجھ ہو تے تسی رل جاؤ، چنگی گل ہی نہیں۔ چاچا وریام، تینوں میں کی سمجھدا ہاں تے توں کی نکلیا؟ تے ہن کی ہویا میرا پتر، میں کی کیتا؟ توں کی کیتا ہن اساں ایہہ دسنا۔ ہاں، کوئی تاں گناہ میرے ذمے لایو نا۔ ہک منٹ، میں وکھائینا تینوں کی گناہ ہے۔ ہاں، کوئی۔ ہاں، ایہہ تینوں سدایا اسے پر گڈی شڈی کوئی نہ۔ ایہہ آ تینوں سناؤں بھلا ایہہ کی توں آہندن۔ چاچا، ایہہ توں نہیں ہونا۔ آ توں نہیں۔ ہن گل پتہ کی، ہن میری تاں سنو۔ گل کی ہے، دس۔ شریک جیہڑا ہوندا ہے، او کون ہوندا ہے؟ پیو دا پتر۔ پیو دا پتر ہوندا ہے نا۔ میں حق نہ کسے دا کھاواں۔ اگر میری ایہہ زبان، ایہہ ویڈیو میری ایہہ بنا دیون، میں انہاں نوں دو ساک دیساں۔ اتھاں ہی پیڑ باہر۔ چاچے نوں میں کتی وی کائی نہیں جیہڑی توں سانوں دیونی ہے۔ میں خود ویڈیو بنا کے آیا اتھے۔ اتھے فوٹو تیرا نہیں، کہیں ہور دا۔ ایہہ صرف ہن شریک سانوں پھوڑن والے۔ ہن سمجھ آئی ہے، تینوں تاں چنگا بھلا پتہ۔ طریقے نال تہاڈی صلح ہو سکدی ہے۔ ایہہ نہیں ہو سکدی، مڑ توں گال پیا کریندا ایں۔ ہاں؟ اے بھائیا۔ جی۔ صلح کراویں؟ ہاں۔ تھوڑا منجی توں تیری ہووے نا، توں وی تیری ہووے، تیری ہووے۔ نکلو، نکلو، نکلو۔